استاد میں کوئی بھی ہووے ہوندا عظمت والا استاد میں کوئی بھی ہووے ہوندا عظمت والا استاد ماں پیو دی جا ہوندن انہاں دا رتبہ اعلیٰ اے بچے باغ دے پھل ہوندے نے استاد ناں دے مالی بچے باغ دے پھل ہوندے نے استاد ناں دے مالی اے نہ ہومن تے نہ ہووے گلشن وچ ہریالی استاد دی گل بلے بلے استاد دی جس قدر نہ کیتی فیض کدی نہ پایا استاد دی جس قدر نہ کیتی فیض کدی نہ پایا استاد دی نہ بندہ پڑھ نہیں سکدا بزرگاں نے فرمایا